السلام علیکم، میں مدثر جنجرا، تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی منڈا۔ تے اج دا نواں ولاگ سٹارٹ کرنے آں۔ تے اج میں کہیا چلو ولاگ سٹارٹ کر لئیے، کیونکہ میں 2-3 دن ہو گئے ولاگ نہیں پا سکیا، تے میں کہیا چلو ولاگ سٹارٹ کر لئیے۔ میں نا آئی فون دے چکراں چ ولاگ نہیں پا رہیا۔ میں کہیا چلو جو آئی فون آوے گا نا تے اوتھے ولاگ بنا کے سینڈ کراں گا۔ تے آئی فون جیہڑا نا میں لیاندا ہے 7 پلس، تے 7 پلس لیاندا نا، تے ایہدے چ نا جیہڑا نا ایہہ ہے تاں صحیح ہے، پر مینوں نا دل نہیں لگا ہیگا، میرے دل نوں نہیں لگا۔ میں کہیا چلو ہن نا انشاءاللہ نا کل یا پرسوں نا جیہڑا 11 لواں گے تے اوہدے تے ولاگ بناواں گا، نالے تہانوں دساں گا کہ 11 چ کی فیچر ہے۔ 11 ایہہ ہے کہ ولاگنگ واسطے بیسٹ ہے، تے ولاگنگ واسطے بیسٹ ہے، تے ایس کر کے میں ہن 11 جیہڑا نا ایہہ لیا۔ ایہہ اونج نا رزلٹ ایہدا نا بہترین ہے، مثلاً رزلٹ بہترین ہے۔ اونج میرا دل نہیں لگا ہیگا، میں کہیا چلو ایہہ دیکھ نا تے 11 لواں گے۔ تے رزلٹ ایہدا بہترین ہے، ویکھو وائیڈ اینگل سب کچھ، مثلاً بہت پیارا رزلٹ ایہدا۔ تے ایس کر کے میں کہیا چلو ہن ایہہ دیکھ کے نا تے ایہہ نہ وی وکیا تے نا مثلاً ہن 11 جیہڑا نا اوہ لینا۔ تے ایہدا نا رزلٹ اونج تے ٹھیک ہے ماشاءاللہ، بڑا پیارا رزلٹ ہے۔ تے میں کہیا چلو ایہدے وچ دیکھ کے نا تے 11 لینے آں۔ تے ہن 11 دے چکراں چ میں نا ہن ایہدے تے ولاگ نہیں بنایا۔ میں کہیا چلو 11 تے ولاگ بناواں گا نا تے کچھ نہ کچھ نا پیاری لک آوے گی۔ ایس کر کے جیہڑا میرا دوسرا موبائل ہے نا، میں اوہدے تے ولاگ بنان ڈیا۔ تے میں کہیا نالے ولاگ سٹارٹ کر لئیے، 2-3 دن میں ولاگ نہیں پا سکیا، تے ایس کر کے میں ولاگ کر لئیے۔ جیہڑی ایہدے نال ساڈی جھوٹی ہے نا، اوہ وی اسی سیل کر دتی۔ ہن ایہہ لے کے گئے نیں وپاری، تے ماشاءاللہ ہن اوہ وی سیل ہو گئی ہے۔ تے ایہہ جیہڑی ہے نا، ایہہ وی سیل ہوئی پئی ہے۔ تے ایہہ ساڈے نال جیہڑا ساڈا دوست ہے، اوہنے لئی ہے کہ اوہ کہندا سی کہ کل ماشاءاللہ کل دیہاڑی صرف تے پرسوں عید ہے، تے ایس کر کے ساڈے کول پٹھے کھان دی نیں، اک ایہہ تے باقی سارے ماشاءاللہ ساڈے ڈنگر سیل ہو گئے نیں۔ ایہہ دو جھوٹیاں تے ایہہ دو، اک وچھی تے اک وچھا، چار ہو گئے تے دو پہلوں جانور اسی سیل کیتے۔ اک اوہ کماد وچ چگن ڈئے نیں دو تن جانور، دو جانور چگن ڈئے، اک کٹا تے کٹی۔ ایہناں قربانی تے رکھی پتیاں تے، اوہ اسی آپ گھر کرنی ہے۔ تے باقی ساڈے کول جانور جیہڑے نا تھوڑے جیہے رہ گئے آ، تے ہن انشاءاللہ تعالیٰ نا ہن لے کے آواں گے اسی نا جیہڑیاں ابلق گاواں نہیں ہوندیاں فریزن، اسی اوہ لے کے آواں گے، کیونکہ اوہ ددھ زیادہ دیندیاں نیں۔ ایس کر کے اسی نا کہیا کہ چلو اوہ لے کے آنے آں۔ تے ایہہ ہن ایہہ ساڈے کول صرف گاں تے اک صرف ساڈے کول گاں، تے ایہہ جیہڑی گاں نا، ایہہ مثلاً سون والی ہوئی تے ایہنوں نا سیل کر دینا، کیونکہ ایہہ فیر دیکھ کے نا اسی نا لیاواں گے دوسریاں فارمی گاواں لیاواں۔ ددھ جیہڑا زیادہ دیندیاں تے سنبھائی وی زیادہ کر لو، تے ایہناں سارے جانوراں دے، جیہڑے سارے جانور ہے نا، ایہناں دے برابر ہوندیاں نیں۔ تے ایس کر کے اسی کہیا کہ چلو ہن اوہ گائیاں لیاواں گے۔ ایہہ ماشاءاللہ وچھا، تے ایہہ وی اگلی قربانی تے ماشاءاللہ تیار ہو جائے گا، تے بڑا پیارا وچھا ویکھو۔ تے ایہہ وی وچھی جیہڑی ہے نا، ایہہ وی ابلق ہی ہے، مثلاً نا ایہہ رلے ملے دی ہے اک مثال۔ تے اوہ جیہڑی ساڈی وچھی ہے نا، اوہ وی ابلق چ ہی شامل ہو جاندی ہے۔ تے اسی کہیا چلو ایہہ وچھی ہو جائے گی، اک وچھی ہو جائے گی، تے اک اوہ گاں ہے، تے اک ساڈی اوہ گاں ولایتن کھلوتی ہے، اوہ ساڈی ددھ دیندی صرف، باقی ایہہ ددھ کوئی نہیں دیندیاں۔ تے ہن اوہ جیہڑی نا جھوٹی کلی ہو گئی وچاری، تے اوہ نا ہن بولن ڈئی کہ میرے نال دی جیہڑی نا اوہ کتھے گئی، کیونکہ دوویں کٹھیاں بنھیاں ہوندیاں سی نا، کٹھے پٹھے کھاندیاں سی۔ ایس کر کے فیر ہن ایہدا دل نہیں لگن ڈیا، اودوں دی نا بولن ڈئی ہے کہ میرے نال دی جیہڑی نا کتھے چل گئی۔ تھوڑی دیر اسی ستے سی، ستے اٹھ کے اسی ویکھیا، اسی کہیا ساڈی جھوٹی جیہڑی اوہ پتہ نہیں کیہہ نوں گئی، تے اوہ فیر ابو نے دسیا کہ جھوٹی جیہڑی نا اوہ لے گئے نیں وپاری۔ تے ایس کر کے ویکھن ڈئی آ چار چفیرے کہ ہن میں نا کتھوں ہن اپنے نال دی نوں لبھاں۔ تے ایہہ جانوراں دا آپس چ پیار ہوندا، تے ایس کر کے دی ہے کہ پتہ نہیں ہن کتھے چل گئی میرے نال دی، تے ہن ویکھن ڈئی وچاری۔ تے باقی جانور ساڈے تھوڑے ہی رہ گئے آ، تے ماشاءاللہ ہن اسی دو تناں چؤں دناں چ مثلاً بعد اسی جانور جیہڑے نا گائیاں لے کے آواں گے، اس توں بعد فیر جانور ودھاواں گے۔ تے ماشاءاللہ ہن میں موبائل لیا سی تے ایہدی وی خوشی ہیگی، مینوں بہت خوشی ہے وی رزلٹ ٹھیک ہے ماشاءاللہ، بڑا پیارا رزلٹ ہے 7 پلس تے، تے بڑی پیاری لک اس دی۔ تے میں کہیا ہن نا 11 لینا، 11 دی خوشی چ نا میں ولاگ نہیں بنایا، تے ہن میں 11 لیواں گا۔ 11 تے انشاءاللہ تعالیٰ اپلوڈ کریا کراں گا ڈیلی ولاگ۔ تسی میرے چینل نوں سبسکرائب کر لو تے لائک کریا کرو۔ دبا لو، جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو۔ تے فیر میں تہانوں نا اپنی نا جیہڑی فارمنگ والی لائف، جیہڑی فارمنگ کردے آں، اوہدی میں تہانوں ساری ویڈیو نا اپلوڈ کریا کراں۔ کی ہوندا، کیہڑی شے پاؤ تے کنی فصل ہوندی ہے، تے اوہ ساری تہانوں نا ڈیٹیل دیا کراں گا۔ تے تسی میرے چینل نوں سبسکرائب کیتی رکھیا کرو۔ تے فی الحال میرے جیہڑے نا کچھ ویو پیندے نیں، کچھ میرے سبسکرائب وی ہوندے نیں، تے تہاڈی پیار محبت نال میں نا تھوڑا تھوڑا اتے جان ڈیا، مثلاً آہستہ آہستہ نا گرو، تے ایس کر کے مینوں سپورٹ کرو۔ تے نہ کیتی تے کوئی نہیں، اللہ خیر کرے تے میں نا فیر وی کتے نہ کتے کامیاب ہو ہی جاواں گا۔ کوئی نہیں، سال نوں نہیں، 1.5 سال نوں، 2 نہ کدی کامیاب ہو جاواں گا، کیونکہ جیہڑا بندہ محنت کردا نا تے کدی نہ کدی کامیاب ہو ہی جاندا۔ تے ایس کر کے محنت کرن ڈیا تے شاید ان شاء اللہ تعالیٰ اللہ پار نوں کامیاب کرے۔ تے ایہہ ہن کلی وچاری رہ گئی اے تے ایہہ کدی کھرکدی، کدی کچھ کردی تے کدی کچھ کردی۔ شام the time سی، مثلاً ہریائی درختاں تے ہیگی سی تے تقریباً ٹائم ہو گیا سی، 5:46 ہو گئے سن تے میں کہیا چلو ولاگ بنا لئیے۔ 3-4 دن ہو گئے میں ولاگ کوئی نہیں اپلوڈ کر سکیا تے ایس کر کے میں کہیا چلو ولاگ بنا لینے۔ تے شام دا جیہڑا منظر آ نا بڑا پیارا ہوندا اے، جیہڑے شرینہہ وغیرہ نیں ساڈے سفیدے لگے نیں۔ شام the time سی، ایتھے ساڈے ولاگ دا اینڈ ہوندا کیونکہ موسم خراب ہون ڈیا تے ٹائم وی جیہڑا نا اوہ ہون ڈیا اتے۔ تے میں کہیا چلو ولاگ دا اینڈ کر دئیے۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن۔ اوکے، اللہ حافظ۔